هنا تسالي تا ثال خالي هاي هنا هنا بريج جاي هون هون تتفيان تتفيان هنا مالك مركا كيا چالے امید ہے کہ سارا میرا ٹھیک ٹھاک ہو سو اج دا ولاگ کرنے میں شروع تے اج دا ولاگ اے ہے کہ چپس تے پکوڑے کیویں بننا کاریگار دے چپس تے پاپڑ سوری پکوڑے بھول چکے جا کھڑا معاف کر دیو اے تا کو دکھے میں اے جے اے تھال بھریا پاوے اے تہن پاپڑ اے چپس جے کھاونا ہوے لگیا ہو نسیم عباس افیشل دی دکان تے دیکھ بن گئے هنا تسا ڈٹے ثال خالی ائی هنا هنا بھریج گئے اے پاپڑ جنا نا زیادہ زیادہ 20 سیکنڈ گندن 15 تو 12 تو 15 سیکنڈ لگدن پاپڑو کو بڑے جے بڑے لمبی چین دے ہی کے بھکا بھکا جلدی کر جلدی کر بسارے تھڈے ہن تتے تھی ہے نا اے وے کاریگر اے دے ای بوذن کاریگر اے دے بال ها نسيمة دا سالا نسيمة دا سورا نيو دا نسيمة دا سورا كوي اي سالي چنو منو آئے بیڑن کھامان گنو کیوں کھڑے بیدو آلو دی چیپس تا اے کسی رزا دینن چورمور سرینگی سرینگی چورمور سا دینن پاگالا اسا جرنا سرینگی منڈے آئے بندے پندے پاپڑ بندے دا پاپڑ پاپڑ جانا سارا پاپڑ کیویں بندن جلدی فارے کار گھیو نچلندا بیٹھے گھیو دے دت نال جیندے بیٹھے توباں توباں سٹا اے دیکھ مالا اے ای پکن دے گے زور دے ہاں ہاں آہا دیکھے زیادہ زیادہ 15 تے 20 سیکنڈ لگدن انہاں کو بنے جے کھاون لگا نسیم بس افیشل دی دکان تے انت تا ماركا سارے بال کٹے تھا کرن پھر یہ پاپڑ گنن کی تے انت تا پکیندا ڈٹے پکیندا انت تک ہاں